اس قرآن دے اندر نور بھی ہے، اس قرآن دے اندر ہدایت بھی ہے۔ اللہ رب العزت دا او قرآن ہے، اللہ تبارک و تعالی دے قرآن دے اندر شریعت اصول بھی بیان کیتے گئے ہیں۔ اللہ تبارک و تعالی دا او قرآن ہے، اے دے اندر طریقت اصول بھی بیان کیتے گئے۔ اللہ دا او قرآن ہے، اے دے اندر جناب علی شرافت نو بھی بیان کیتا گیا۔ اللہ دا او قرآن ہے، اے دے اندر کرامت بھی ہے۔ اللہ دا او قرآن ہے، اے دے اندر والدین دے حقوق بھی بیان کیتے گئے۔ اللہ دا او قرآن ہے، اے دے اندر پڑوسی دے حقوق بھی بیان کیتے گئے۔ اللہ دا او قرآن ہے، اے دے اندر اولاد دی وراثت دے اصول بھی بیان کیتے گئے۔ اللہ دا او قرآن ہے، اللہ نے فرمایا لوگو وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ لوگو میرا او قرآن ہے، اس قرآن دے اندر میں مومنہ واسطے رحمت بھی رکھ دیتی ہے۔ اس قرآن دے اندر میں مومنہ واسطے شفا بھی رکھ چھوڑی ہے۔ اتنی شانہ والا قرآن ہے کہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا والنور، اللہ کریم نے روشنی بھی رکھ دیتی ہے جڑا اپنے جناب علی سینے نو ایمان دے نال روشن کرنا چاہتا ہے، ایمان دے چراغ نال منور کرنا چاہتا ہے، او اللہ دا قرآن پڑھے، اللہ دے قرآن دے احکامات تے عمل کرے، نالے انہوں ہدایت مل جائے گی، نالے ایمان دے روشنی نصیب ہو جائے گی، نالے ہدایت نے مل جانا ہے، نالے جناب علی روشنی نے مل جانا ہے۔ اے او عظمت والی کتاب ہے، اے او شان والی کتاب ہے۔ میرے بھائی حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ نے مقام بڑا عطا فرمایا ہے، اللہ نے عزت بڑی عطا فرمائی ہے، اللہ نے رفت بڑی عطا فرمائی ہے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ ایک دن اپنے شاگرد نو ایک صندوق دیتا ہے، فرمایا بیٹا جا اس نو سمندر دے حوالے کر کے آ جا، لیکن خیال کرنا ہے اس نو کھولنا نہیں ہے۔ کہ جناب علی انہاں آکھیا جی حضور جی میں آپ دا حکم ہوئے گا۔ آپ دا او شاگرد او صندوق لے کے جدو سمندر دے کنارے پہنچا ہے، او صندوق نو سمندر دے اندر جدو سٹے آئے تے اتنا کمال والا صندوق ہے کہ سمندر نے بھی اپنی راواں چھوڑ دیتیاں، سمندر نے بھی اپنی راواں ہموار کر دیتیاں۔ وہ حیران رہ گیا ہے اس جناب علی صندوق دے اندر کے سمندر نے بھی راواں چھوڑ دیتیاں۔ او صندوق نو واپس سٹاندا ہے، پھر جناب علی اپنے شیخ دی خدمت وچ حاضر ہوندا ہے، عرض کردا سرکار میں منظر ایسا ویکھے آئے کہ ہن پوچھن تے مجبور ہو گیا ہاں، جدوں تک تساں نے مینوں دسنا نہیں ہے میرے دل نو تسلی اور شفی نہیں ہوئے گے۔ فرمایا بیٹا کی ویکھے آئے؟ انہاں عرض کیتی ہے اس صندوق دے اندر کی ہے؟ میں نے جدو صندوق لو سمندر دیا جناب علی لہراں دے وچ سٹے آئے، اس صندوق دا سمندر نے بھی راستہ چھوڑ دیتا ہے۔ وجہ کی ہے؟ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ فرماتے اے میرا بیٹا تو منظر ایسا کے آگے آئے، ہن مینوں دسنا پڑے گا ورنہ اے راز تے میں اپنے تک رکھنا سے۔ انہیں پوچھیا جی فرماؤ؟ آنے فرمایا میں نے 12 سال لائے نے ایک کتاب لکھی ہے تصوف تے، میں نے 12 سال لا کے ایک کتاب لکھی ہے جدے اندر میں نے تصوف تے رموز لکھے نے، جدے اندر میں نے تصوف تے اسرار رکھے نے، تے پھر 12 سال میں انہوں ویکھدا رہ گیا، میں ادھی جناب علی پڑتال کردہ رہ گیا، میں جناب علی ادھی
ملک چمک سوار دارے آوا کہ کوئی جملہ شریعت تو ہٹ کے نہ ہوئے. پھر 12 سال میں سوچ دارے آوا اس نو عوام دے سامنے پیش کیتا جائے آلے. 12 سال میں سوچ دارے آوا اس نو جناب علی لوگاں دے سامنے پیش کیتا جائے آلے. او میرے شاگرد آخر میں اس نتیجے تے پہنچا و جنید اللہ دا قرآن موجود ہے. اللہ دے قرآن دے ہو لیا تیری کس کتاب دی ضرورت ہی نہیں رہ گئی. اے او شان والا قرآن ہے, اے او عظمت والا قرآن ہے تے جڑا اللہ دے قرآن دے نال وابستہ ہو جائے اللہ کریم انہوں دنیا وچ بھی عزت عطا فرما دے. او دی قبر بھی روشن ہو جاندی ہے, آخرت وچ بھی او دا بیڑا پار ہو جائے گا. اسی واسطے جناب علی اللہ دا قرآن پڑھا کرو نالے رویا کرو. حضرت آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِن لَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا. اوے جدو اللہ دا قرآن پڑھا جائے تے تو سر رویا کرو. اگر رونا نہ آ جائے تے رون والی شکل بنا لیا کرو. میرے سرکار کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ دے ایک مرید نے سوال کیتا ہے, آپ دے ایک شاگرد نے سوال کیتا ہے حضرت اگر قرآن سن کے رونا نہ آئے, قرآن پڑھ کے رونا نہ آئے پھر کی کیتا جائے. آپ نے فرمایا جڑا قرآن سن کے نہیں روندا وہ اپنی قسمت تے رویا کرے. او دا اتنا دل سخت ہو گیا ہے, او دا ضمیر اتنا مردہ ہو گیا ہے کہ وہ قرآن سن کے نہیں روندا. میرے بھائی مومن اوہی ہوندا ہے جدو اللہ دا قرآن سندا ہے او دے ایمان زیادہ ہو جاندا ہے. سرکار نے فرمایا خیال رہے اللہ دے قرآن دا دامن بھی نہیں چھوڑنا ہے. تے پھر میرے آقا نے فرمایا قرآن دا دامن تے آل بیت دا دامن نہیں چھوڑنا. اے او قرآن ہے. حضرت سال جناب علی رضی اللہ تعالیٰ عنہ آکے جنگل وچ ڈیرہ لالے آئے تے کچھ لوگ ملن واسطے آئے. وہ کہنے لگے جناب علی آؤ ساڈے نال شہر جاندے آ, توانو تواڈی طبیعت دے لوگ مل جان گے, توانو تواڈے ذوق دے لوگ مل جان گے. تو سا جنگل وچ اکیلے رہندے ہو. آ نے فرمایا نہ دالو توانو کس آکے آئے میں اکیلا میرے کول اللہ دا قرآن موجود ہے. جدو میرا دل کردا ہے میں اللہ دے نال گلاں کراں, میں اللہ نو اپنی گلاں سناواں, میں نماز دے وچ کھڑا ہو جاندا واں. جدو میرا دل کردا ہے میں اللہ دیاں گلاں سناں, میں اللہ دا قرآن کھول کے بیٹھ جاندا. اے او شان والا اللہ دا قرآن اتنی عظمت ہے. سرکار نے فرمایا اس قرآن دے اندر نور بھی ہے, اس قرآن دے اندر ہدایت بھی ہے. اسی واسطے تا جناب علی او کھڑی دا بابا بولے آئے میاں محمد بخش علیہ رحمہ فرماندے نے اے قرآن نورانی شیشہ او جڑا رب دے راز بتاوے, جڑا پڑھ کے عمل کماوے, او جنت ڈیرا لاوے. اللہ دے قرآن دے نال وابستہ آیا. پھر جناب علی اے اللہ دا قرآن ہے. میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے نیزے تے بھی چڑھ کا اللہ دا قرآن پڑھے آئے. حضرت امام علی مقام امام حسین علیہ السلام جب میدان کربلا دے اندر تشریف لے کے گئے, آپ نے جناب علی ڈیرہ لا لے آئے تے 9 محرم نو یزیدیاں دے ولوں نعرہ بجایا گیا ہے
حسین یا یزید دی بیعت کر لے تے یا جناب علی اور جنگ واسطے تیار ہو جا. حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے اپنے وفادار بھائی عباس نو بھیجے آئے. فرمایا جا عباس یزیدیاں دے نال گل کر, حسین اج دی رات دی مہلت دا حکم فرما رہے ہیں. پوچھیا گیا ہے جناب علی اج دی رات کیوں چاہی دیئے, اج دی رات دی مہلت دا حکم کیوں ارشاد فرما رہے ہیں؟ آپ نے فرمایا یزیدیاں نو پتہ نہیں ہے حسین نماز دے نال کنا پیار کردا ہے, یزیدیاں نو پتہ نہیں ہے حسین اللہ دے قرآن نال کتنی محبت کردا ہے. اس وجہ تو رات چاہی دیئے آج میں جی بھر کے نالے رات نو نوافل پڑھاں گا, نالے اللہ دا قرآن پڑھاں گا. نالے نوافل تے نالے اللہ دا قرآن پڑھاں گا. آج جناب علی ہر کوئی حسینی ہون دا دعویٰ کر رہا ہے. میرا بھی دعویٰ ہے میں حسینی ہاں, تو آٹا بھی دعویٰ ہے جناب علی اسا حسینی ہاں. لیکن میرے بھائی صرف ناریاں دے نال بندہ حسینی نہیں ہوندا, صرف محبت دے دعوے کرن دی وجہ نال بندہ حسینی نہیں بن جاندا ہے. بندہ حسینی تاں ہی بندا ہے جدو حضرت امام علی مقام دے کردار دے مطابق زندگی گزارے, آدھی سیرت دے مطابق زندگی گزارے. او بندہ کدی حسینی نہیں ہو سکدا جڑا نماز دے ویلے چوک دے وچ نظر آئے, جڑا نماز دے ویلے کسے ہوٹل تے نظر آئے. او بندہ حسینی نہیں ہوندا جڑا جناب علی نماز دے ویلے کرکٹ دے گراؤنڈ وچ نظر آئے. او بندہ حسینی نہیں ہو سکدا جڑا نماز دے ویلے دنیا دے کسے فنکشن تے نظر آئے لیکن اللہ دے گھر وچ نظر آئے نہ نظر نہ آئے. حسینی ہوئے جڑا نماز دے ویلے سارے کم چھوڑ کے اللہ دے گھر وچ آ کے نماز پڑھدا ہے. اندا جدو بندے دا معاملہ ہوئے, جدو بندہ حسین دے کردار دے مطابق زندگی گزارے, او میرے بھائی او کدی حسینی نہیں ہوندا جدے گھر وچ صبح صبح دے ویلے گانے دی آواز آئے لیکن اللہ دے قرآن دی آواز نہ آئے. میرے بھائی میں جملہ کہندا ہوندا حسینی اوہی ہوندا ہے جدے گھر دے وچوں صبح صبح ویلے گانے دی آواز نہ آئے, اللہ دے قرآن دی آواز آ جائے. گل ٹھیک ہے کہ نہیں؟ پھر کہہ چھڈو سبحان اللہ. بندہ اوہی حسینی ہے جڑا حسین دے کردار تے چلدا ہے. صرف جناب علی محرم آئے, محرم دا چن چڑھے آئے, ہر کسی دے جناب علی جناب علی محبت جا گئی ہے. اسی امام دے نال محبت کرن والے, اسی امام دے نال جناب پیار کرن والے, اسی امام دے نال عشق کرن والے. او عشق جڑے کرن والے ہوندے او پھر رسولیاں نو نہیں ویکھ دے, او پھر جناب علی جابر حکمراناں نو نہیں ویکھ دے, او پھر دنیا دے ماحول نو نہیں ویکھ دے, او تے اللہ دی رضا نو ویکھ دے نے, او تے مصطفیٰ دی سیرت نو ویکھ دے نے. حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دے غلاماں میرے امام دا اے جناب علی حکم ہے, آپ دا اے درس ہے, آپ نے اے سبق پڑھایا ہے. لوگوں کنج دے بھی حالات ہون کدے نبی دی شریعت تو جناب علی ذرا بھی ادھر ادھر ہون دی ضرورت نہیں ہے. میرے بھائی صرف محرم دے دن آئے اسا 4 دیگا پکائیاں, اسا کیا اسا حسین دا حق ادا کر دیتا ہے. نا میں جملہ کہندا ہوندا ایک لمحے واسطے بھی حسین تو جدا نہ ہوئے. جدو تو حسین تو جدا ہو جائے گا, حسین دے کردار تو ہٹ جائے گا, پھر اللہ نے کدی تنو جناب علی کامیابی دا پروانہ عطا نہیں فرمانا. کامیاب ہوئی ہوئے گا جڑا حسین دے مشن تے چلے گا, اس تے اللہ نے بھی راضی ہو جانا ہے, فاطمہ دے بابا نے بھی راضی ہو جانا. محرم شریف آئے سانو حسین یاد آئے, اور محرم دا بھی پورا مہینہ نہیں بھائی, صرف 10 دن. اسا 10 دن حضرت امام حسین واسطے رکھے ہوئے. جدو اے 10 محرم گزر جانا ہے تے پھر اوہی رنگ رلیاں, پھر اوہی ساڑھے جناب علی ادھر ادھر دے ماحول دے مطابق زندگی گزارنا نہیں. مومن
حسین اپنی مرضی کر ہی نہیں سکتا حسینی اپنی مرضی کر ہی نہیں سکتا میرے امام نے جناب علی اپنا کردار چھوڑے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے اپنا کردار چھوڑے آئے آپ نے جناب علی درس دیتا ہے امت مصطفیٰ کریم علیہ السلام نو لوگوں کنگ دے بھی آلات تو شریعت تو اگے پچھے نہیں ہونا ہے شریعت تو جناب علی اعراض نہیں اختیار کرنا ہے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام میدان کربلا دے اندر ڈیرہ لائے پھر تاریخ پڑھ کے ایک لو جڑی تصویرات آئی ہے میرے آقا حسین دے جناب علی خیمے دے وچوں تمام اہل بیت اطہار دے جتنے بھی افراد سن انہاں دا خیمے وچوں جناب علی ویلے دی آواز نہیں آئی ہے اتنے جناب علی رومن دی آواز نہیں آئی ہے بلکہ زمانے نے سنے آئے کربلا والے نے اتنے مشکل حالات وچ بھی اللہ دا قرآن پڑھ کے دسے آئے انہاں اللہ دا قرآن پڑھ کے دسے آئے اللہ دے قرآن تو جناب علی منہ نہیں موڑے آئے جناب علی پھر حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے انہاں جان نثار جناب علی غلامت تو بھی قربان جاواں آپ نے چراغ بھی بند کر دیتا ہے آپ نے فرمایا او میرے نال آن والے اے یزیدی میرے خون دے پیاسے نے میں تو انو اجازت دے رہا ہوں مہربانی کرو واپس چلے جاؤ ہن جناب علی چراغ بجھا دیتا گیا ہے اے روز جناب علی اندھیرے تو فائدہ اٹھاؤ اور چلے جاؤ لیکن جدو دوبارہ چراغ جلایا گیا ہے سارے غلام موجود ہیں سارے جان نثار موجود ہیں پھر چراغ بجھا دیتا گیا ہے میرے امام نے فرمایا اوے میرے نال آن والے میں حسین تانوں اجازت دے رہا تو سب واپس جا سکتے ہو پھر جدو چراغ جلایا گیا ہے سارے بیٹھے ہوئے میرے امام جناب علی تیسری مرتبہ چراغ وال ٹرے میں چراغ بل کراں دادا غلام کھڑا ہو گیا ہے ہاتھ جوڑ کے عرض کرتا ہے اے امام چراغ بجھان دی ضرورت نہیں ہے اسی واپس جان واسطے نہیں آئے اسا تے سر کٹان واسطے آئے فرمایا نانا اسا نے واپس نہیں جانا ہے اسا سر کٹان واسطے آیا انہاں صرف محبت دے دعوے نہیں کیتے جناب لنگر پکا ہوئے تے بندہ محبت دے نعرے لگائے حضرت امام علی مقام دی ناموس دی گل آ جائے او دے کردار دی گل آ جائے تے بندہ جناب علی اعراض اختیار کرے بندہ جناب علی پھر دنیا دے ماحول نو ویکھے نا انہاں آکیا حسین اسا سر کٹان واسطے آئے سانو آخری ویلے اپنے قدمہ تو دور کرن دی ضرورت نہیں ہے ہن جناب علی انہاں جذبہ دا انہاں دا جذبہ ویکھے آئے انہاں دی جناب علی محبت ویکھیے انہاں دا کردار ویکھے آئے انہاں دا عشق ویکھے آئے تے میرے امام نے اللہ دا شکر ادا فرمایا ہے رب کریم تیرا شکر ہے تو نے مینوں دغا کرن والے سنگی نہیں دیتے وفا کرن والے سنگی عطا فرمایا کہ جڑا مشکل وچو نال کھلے خوشی دے سارے ہی سنگی ہوندے جدو توتی بندے دا بولدا ہوے سکہ چلدا ہوے تے اس وقت سارے ہی سنگی ہوندے پتہ تاں چلدا ہے مشکل حالات بھی ہون تے سنگی نال کھلوتا ہوے حقیقت وچ اوہی بندے دا با وفا سنگی ہوندا ہے تے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کیتا ہے رب کریم تیرا شکر ہے تو نے مینوں جناب علی وفا کرن والے سنگی عطا فرمائے اے رب کریم تیرا شکر ہے تو نے مینوں غداری کرن والے نہیں وفاداری کرن والے سنگی عطا فرمائے پھر میرے امام نے دعا چاہ کیتی ہے رب کریم اے تے تیرے جناب علی نبی دے دین تے مر مٹن واسطے تیار بیٹھے ہن ذرا انہاں نو جنت وچ انہاں دا مقام بھی وکھا دے جنت وچ انہاں نو انہاں دے ٹھکانے بھی وکھا دے او جدوں نبی دے نواسے نے دعا کیتی ہے اللہ تبارک و تعالی نے سارے میرے آقا حسین دے جان نثاراں نو جنت وچ محل وکھا دیتے اگر حضرت آسیہ دعا چا کرن
تے اللہ جنت وچ انہاں دا مقام انہاں نوں وکھا دیوے تے جنت دا مالک سوال کر دیوے جنت دا وارث سوال کر دیوے تے پھر بھی اللہ وکھا سکدا ہے وہ ایک سرائکی دا شاعر ہے اس بڑے پتے دی گل کیتی ہے محبت نال کہہ دو سبحان اللہ وہ کہندا ہے جنت دا ہے او وارث جنت پہ آونڈے جنت دا ہے او وارث جنت پہ آونے دا جنت دا ہے او وارث جنت پہ آونے دا لجپال دا نواسا او ادھار نہیں کرے دا اتھے جناب علی ادھار نہیں کیتا جاندہ ہے انہوں نے جناب علی جنت وچ اپنے محل ویکھ لے جنت وچ جناب علی انہوں نے جناب علی اپنے مقامات ویکھ لے پھر حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دا جناب علی معمولات عبادت ویکھو عبادت وچ بھی فرق نہیں آیا اگر اج دے ماحول دے اندر اج جناب علی کسی دا نوجوان پتر اپنی موت مر جائے جدو نوجوان دا جنازہ اٹھدا ہے 10 بندے جناب علی سہارا دین والے ہوندے سمجھ آ رہی کوئی نہیں کسی دا بیٹا مر جائے نا نوجوان تے اپنی موت مر جائے تے جدو او دا جنازہ اٹھدا ہے تے 10 بندے سہارا دیندے ایک بھی جناب علی سہارا دیندا ہے دوجا بھی سہارا دیندا ہے سارے تسلیاں دے رہے ہوندے سارے جناب علی او دی ڈھارس بندہ رہے ہوندے لیکن پھر بھی او خمد نال نٹھال ہوندا ہے اگر پوچھیا جائے جی یہ کون ہے بابا ایک کوئی جواب ہے او دا نوجوان پتر مر گیا ہے لیکن میرے بھائی ذرا او میدان کربلا دا منظر تے سامنے لے کے آ ذرا میدان کربلا دا ماحول تے سامنے لے کے آ پھر جناب علی تیرے بچے دی کوئی حیثیت نہیں ہے میرے بچے دی کوئی حیثیت نہیں ہے لیکن میرے آقا حسین دا او علی اکبر جنوں ویکھیا جائے مصطفیٰ دی یاد تازہ ہو جاندی ہے او 18 سال دا علی اکبر جڑا بالکل میرے آقا دی شبیہ صحابہ ویکھ دن علی اکبر سرکار دی یاد تازہ ہو جاندی ہے کلیجہ ٹھر جاندا ہے میرے بھائی او علی اکبر بھی قربان ہو گیا ہے پھر علی اصغر بھی قربان ہو گیا ہے پھر حضرت قاسم دی جوانی بھی لٹ چکی ہے اوہ قاسم جیسا کڑی اللہ جوان بھی اللہ دی راہ شہید ہو گیا ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ میں بھی جامع شہادت نوش فرمانے آئے آج دے بھائی بھائی نو بے کے رستہ بدل جانا ہے لیکن میرے بھائی غازی عباس نے وفا کی تیئے آج بھی وفا کرنے والے حضرت غازی عباس نو دعاتا دنال سلامیاں پیش کر دے نظر آن دے ایک شاعر ہے اس نے شعر لکھا ہے کہ سر جھکائے ہوئے چلتے ہیں وفادار سبھی لیکن میں اس کو یوں پڑھتا ہوں سر اٹھائے ہوئے چلتے ہیں کیونکہ میرے آقا حسین نے کردار ایسا چھوڑے آئے سر اٹھائے ہوئے چلتے ہیں وفادار سبھی جب سے غازی کی زمانے نے وفا دیکھی ہے جناب علی او وفا کرن والا بھائی ہر کسی نو اللہ نے بھائی عطا فرمائے جنہ دے نہیں اللہ عطا فرمائے لیکن میرے بھائی کدے او دن بھی آ جاندے نے بھائیاں دے اندر بھی ناراضگیاں چل دیا لیکن اے او غازی عباس ہے جس نے ساری زندگی میرے آقا حسین نو بھائی نہیں آکھیا آقا حسین آکھیا ہے انج وفا کیتی ہے حضرت امام علی مقام دنال ان جناب علی وفا کرن والا او بھی دنیا تو چلا گیا ہے تے صبر دا حکمانہ بڑھ رہا ہے کتنا ہی اوکھا ویلا آ جائے کتنی مشکلات ہوئے لیکن معمولات عبادت دے وچ فرق نہ آ جائے اور میرے آقا حسین دا کنبہ سارا قربان ہو گیا ہے
لیکن کیوں نہ سلام کرا میں نبی دے شہزادے نو، کیوں نہ سلام کرا نبی دے نواسے نو، کیوں نہ سلام کرا میں مولا کائنات دے نور نظر نو، کیوں نہ سلام پیش کرا سیدہ دے لخت جگر نو۔ سارا کنبت قربان ہو گیا ہے، سارا کنبت شہید ہو گیا ہے، لیکن پھر بھی حسین میدان کربلا دے اندر نالے نماز پڑھ کے دسیے، نالے اللہ دا قرآن پڑھ کے دسے نہیں کہ صرف 10 محرم 10 دن نعرے لاؤ تے انج انج دی حرکتاں کر کے آکھو اسی بڑے حسینی ہیں۔ نانا میرے بھائی حسینی ہوئی ہے، جڑا میرا آقا حسین دے کردار دے مطابق چل رہا ہے۔ پھر حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دا نام آج بھی زندہ ہے، قیامت تک زندہ رہنا ہے، کیونکہ آپ نے جناب علی نبی دی شریعت خاطر اپنا کنبہ قربان کروایا ہے، اپنے بچے قربان کیتے۔ تے پھر میرے بھائی سارے لوگ کہتے ہوندے کہ جڑا میدان دے اندر موجود رہے او کامیاب ہوندہ ہے، جڑا میدان چھوڑ جائے وہ ناکام ہو جاندہ ہے۔ بظاہر تا میرے آقا حسین دے ٹکڑے ہو گئے، علی اکبر قربان ہو گئے، علی اصغر قربان ہو گئے، عباس قربان ہو گئے، آنا محمد قربان ہو گئے، مسلم قربان ہو گئے، مسلم دے شہزادے قربان ہو گئے۔ لیکن میرے بھائی سارے لوگ کہندے جڑا میدان دے اندر ہوئے او کامیاب ہوندہ ہے، جڑا میدان چھوڑ دے او ناکام ہو جاندہ ہے۔ اگر تو حسین دی زندگی ویکھنا چاہنا ہے، حسین دی کامیابی ویکھنا چاہنا ہے، آجی میدان کربلا دے اندر جا کے دیکھ لے، اتھے یزید دے ڈیرے نہیں، ڈیرے میرے آقا حسین دے لگے ہوئے، ڈیرے میرے آقا حسین دے لگے آئے۔ آج بھی جناب علی حضرت امام علی مقام نو غیرت والے انسان سلامیاں پیش کر رہے ہیں، اور قیامت تک انہوں نے سلامیاں پیش کر رہی ہیں۔ میرے بھائی میدان کربلا دا مارکا میرے آقا حسین دی شہادت سانو ایہی درس دین دیئے کہ جناب علی کوئی جدو جابر آ جائے، جناب علی شریعت حدود نو جناب علی توڑیا جائے، جدو نبی کریم علیہ السلام نے سیرت اور کردار تے لوگ چلنا چھوڑ دے ور، آپ نے فرمایا جابر دے سامنے کلمہ حق بھی کہنا ہے تے اللہ تبارک و تعالی دے نبی دی سیرت تے بھی عمل کرنا ہے، اللہ سونا تو انو اپنی معرفت عطا فرمائے گا۔ سبق اے نہیں کہ بندہ جناب علی کوئی گل او کریے کہ جڑی اتھن مستند گل کرو۔ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نو بہتا مظلوم کر کے پیش کیتا جاندہ ہے، بہتا مظلوم ظلم ہوئے بہت زیادہ، اور جتنے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام تے دکھ آئے، اگر اتنے دکھ کو ہمالیہ تے بھی آندے تے او دا پتا بھی پانی ہو جاندہ، لیکن حضرت امام علی مقام نے صبر دا دامن نہیں چھوڑے ہیں۔ اور جناب علی آخری رات آوے حضرت زینب سلام اللہ علیہ اپنی ہمشیرہ نو فرمایا، اے میری ہمشیرہ محترمہ، ہن میں نے دنیا تو چلا جانا ہے، سارے نے قربان ہو جانا ہے، لیکن خبردار میرے تو بعد واویلا نہیں کرنا ہے، میرے تو بعد اپنے کپڑے نہیں پھاڑنے، سینہ کو بھی نہیں کرنا ہے، خبردار اپنے منہ تے تماچے نہیں مارنے، بے صبری دا مظاہرہ نہیں کرنا ہے میرے بھائی۔ پھر تاریخ دس دیے جدو سارے قربان ہو گئے، ایک حضرت امام علی مقام بچ گئے، آپ اپنی بھیڑوں وصیت کرن واسطے جان لگے، جدو سیدہ دے خیمے وچ گئے، ہن جناب علی سارے قربان ہو گئے، سیدہ نے اتے بے صبری دا مظاہرہ نہیں کیتا ہے، جدو حسین پاک نے ویکھے آئے تے سیدہ زینب اپنے خیمے وچ بیٹھ کے کوئی تماچے منہ تے نہیں مار رہیاں بلکہ اللہ دا قرآن پڑھ دیا نظر آئیاں۔ حضرت سیدہ زینب سلام اللہ علیہ نے اتھے بھی اللہ دا قرآن پڑھے، بے صبری دا مظاہرہ نہیں کیتا،
حسین دے نال محبت ہے، اے تقاضا نہیں ہے کہ بندہ جناب علی او حرکتاں کرے کہ جڑیاں نہیں کرنیاں چاہیے اور پھر آ کے میں حسینی ہاں، نہیں۔ اگر حسینی ویکھنا ہوئے تے پھر جناب علی ویکھے، اگر او دی زبان تے اللہ دا قرآن ہے، علم جہاد بلند کردا ہے، ظالم دے سامنے جناب علی ڈٹ کے گفتگو کردا ہے، کلمہ حق بلند کردا ہے، تے پھر او حسینی ہے۔ اے تواڈے کول لیٹا ہوا ہے حضرت امام حسن پاک دی اولاد حضرت سیدنا پیر مہر علی شاہ رحمۃ اللہ تعالی قادیانی دے نال مسئلہ بنا نا تے آپ تیار ہو گئے، کسی آکھیا پیر جی تساں اپنے حجرے وچ باؤ، آپ نے فرمایا بغیرتی والی پیری میرے کول نہیں ہوندی، کوئی میرے نانے دی ناموس تے ہاتھ چاہے تے میں تے گوشہ نشین ہو جاواں، نہیں، میرے سامنے امام علی مقام دا کردار ہے، اسی صرف حجریاں وچ بہن والے نہیں، اسی جابر دے سامنے کھڑے ہو کے کلمہ حق بلند کرنے والے۔ اللہ تبارک و تعالی حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دی کردار اور رات دے سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ایک اعلان سن لو انشاءاللہ قاضی مشتاق صاحب دی طرف جناب علی سارے نو دعوت ہے، اج عصر دے ویلے بھی سارے دربار شریف تے حاضر ہونا نے مدرسے وچ بچے دے، اور کل صبح 9 بجے بھی تے پھر کل عصر دے ٹائم بھی